السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ دوستو بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ دے دی پیو ساڈا چینل شاہد ویلوگ 622۔ دوستو بھائیو، اج اساں بہوں ہی اہم مسئلہ آپ دوستیں کو عرض کرے سوں۔ مرد عورت شادی شدہ انہیں دے بارے جڑا مسئلہ ہے اج اساں آپ دوستیں کو دسے سوں۔ این مسئلے کنے پہلے سارا جڑا ٹاپک چلدا پہ نماز کے احکام اون دے وچوں آپ دوستیں کو اج ہن نماز پکوم جڑے لوگیں کو نماز نہیں آندی۔ سب تو پہلے نیت کرو۔ مثال دینوں جو اساں سنتا پڑھدے پیوں سویرے دیاں دو نیت کرے نا نماز دی، نماز پڑھدا واسطے خدا دے 2 رکعت نماز سنت رسول اللہ دی وقت نماز فجر منہ خانہ کعبہ شریف دو بند کی اللہ تعالیٰ دی، اللہ اکبر۔ میرے دوستو بھائیو، نیت دل دے ارادے کو آدھیں۔ اگر دلوں نیت کوئی نہیں، زبان نیت بھی نہیں تھی سکتی تے نماز بھی نہیں تھی سکتی۔ سب تو پہلے دلوں بھی یہ نیت ہوئے جو اساں 2 رکعتاں سنتاں جڑیاں اساں سویرے دیاں پڑھ دے پیوں تے اون بندے کو پتہ بھی ہون دیکھو نہ ہوئے جو اساں کیا پہ پڑھ دوں تے زبانوں الا چھوڑے تے اے سنتا جڑیاں قبول کوئی نہیں۔ نیت کرتے ثنا پڑھے، اللہ اکبر آکھ دے، ثنا پڑھے، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک۔ انشاءاللہ کل اساں اگو تے پکویسوں نماز ٹوٹل انشاءاللہ اللہ تبارک و تعالی دی رحمت دے نال۔ تساں بھی دعا کرے سو جو اللہ تعالی میں کو ہی کم دے وچ ترقی بھی عطا فرما دے وے اور این دے کنے علاوہ این کم دے وچ دلچسپی بھی دے دے وے۔ تے دوستو بھائیو، جڑا مسئلہ اساں دوستیں کو عرض کرنے او ہن تواکو دسوں۔ جو سوال کیتے بندے ہک نے، سوال کیا ہے؟ سوال یہ ہے جو حلالہ کیا ہے؟ اون بندے پوچھے جو میں کاوڑ دے اندر اپنی گھر والی کو طلاق دے دیتے تے اون آکے ہون میں اپنی گھر والی کو اپناونا چاہنا، گھننا چاہنا تے اون دے بارے کیا حکم ہے؟ میرے دوستو بھائیو، میں بہوں ہی علماء کنے این مسئلے دے بارے پوچھے اور میں بھی پڑھے، اپنے جماعت دے مفکر دے کتابیں دے وچوں، اور میں پوچھا بھی ہے بہوں علماء کنے، مفتی صاحب کنے۔ آپ کو پتہ ہونا چاہیے جو مفتی صاحب جڑا مسئلہ عرض کر دے وے تے موہر مار دے وے او حقیقی ہوندے، او مسئلہ حقیقی ہوندے۔ اگر او غلط بھی ہے تے جڑا گناہ ہے او مفتی دے اتے ہے، اون بندے دے اتے کہانی جڑا بندہ پوچھن والا ہے اون شو دے اتے پتہ کنا ہا تے اون بھروسہ کیتے مفتی دے اتے۔ تے دوستو بھائیو، این مسئلے دے بارے اون بندے پوچھے جو میں کاوڑ دے وچ اپنی گھر والی کو 3 دفعہ ہکلنگی طلاقاں دے دیتے۔ تے دوستو بھائیو، اون بندے کو چاہیے جڑے ٹائم کنے تائیں طلاق دیتی ہے اون ٹائم کنے تو گن ڈیہیں مدت یعنی کہ کیتی اون دے بارے ہے، اون دے بارے ایو ہے جو 3 مہینے تے 10 دن اے اتنا جہاڑے عورت کو ہاتھ نہیں لا سکدا تے پیار محبت دے بارے کوئی گال نہیں کر سکدا۔
تے دوستو بھائیو جڑے ویلے یہ مدت جڑی ہے یہ پوری تھی ونے 3 مہینے تے 10 ڈینہ ولا او بندہ نکاح جڑا ہے وہ بے بندے نال کراوے نکاح کرا تے جڑے ویلے بے بندے نال نکاح کروے سی تے او بندہ جڑے بندے نال نکاح تھی گئے اون دی مرضی کو پتہ ہونا چاہیے جو میں نکاح کریندا پیاں اے حلالہ کیتے ایما کو نکاح میرا کروائنے تے اون بندے دی مرضی ہے او مہینے بعد چھوڑے 10 دن بعد چھوڑے لحظے دے بعد چھوڑ دے وے تے ان دی مرضی اے بھی ہے جو پوری مدت اپنے کنے رکھے اگر اون چھوڑ دیتے عورت کو تے حلالہ ایما کو کرتے خواہش اپنی پوری کرتے چھوڑ دیتے چھوڑان دے بعد ولا 3 مہینے تے 10 دن عدت جڑی ہے او پوری کرے او پوری کرن دے بعد انہیں دوہیں عورتیں دا مرد تے عورت دا نکاح ولا تھی سکدے تے دوستو بھائیو یہ ایک مسئلہ بہت ہی اہم مسئلہ ہون ہی پیش آئے اور میں آکے دوستیں کو بھی یہ مسئلے کنے آگاہ کر گنا تے دوستو بھائیو ہی مسئلے دے وچوں بیاں مسئلے دیاں شاخا نکل جا پن جو ایک بندہ بے ہوشی دے عالم دے اندر عورت کو یعنی کہ طلاق دے دیتے او شراب پیتی ودہا تے نشہ پیتی ودہا او کو این دنیا دا ہوش آواز کنہا تے اتنا او کو جڑا نشہ ہے ان دے دماغ دے تے چڑھیا ودہا جو یہ کون ہے کیا ہے تھینا پہ دنیا دے وچ تے اون بھاج تے بے ہوش ہا شراب پیتی ودہا تے اپنی گھر والی کو آگے ستے کو طلاق ہے نشے دی حالت دے اندر تے دوستو بھائیو یہ پتہ ہونا چاہیے جو طلاق نہیں تھی سکتی کیوں جو او کو نہ دنیا دا پتہ ہا نہ کہیں انسانیت دا پتہ ہا تے گم شدہ ہا ایما کو تے اون طلاق دے دیتی ہے طلاق نہیں تھی دی تے میرے بھائیو دوستو یہ مسئلے ہن تے انہیں مسئلے کنے ہر مسلمان کو آگاہ ہونا چاہیے پتہ ہونا چاہیے تے دوستو بھائیو تساں بھی دعا کرے سو کہ اللہ تبارک و تعالی پہلے تاں ہر مسلمان کو بیوی اور خاوند ان دو دے درمیان محبت اتفاق اے ہومن دی توفیق عطا فرماوے اور ایک بے نال محبت رکھن دی بھی توفیق عطا فرماوے تے دوستو بھائیو یہ مسئلہ ہا تے اساں جڑے جماعت اہل سنت بریلوی جڑے مسلک دے ہیں یہ مسئلے کو صحیح سمجھتے ہیں تے دوستو بھائیو دعا ہے کہ اللہ تبارک و تعالی تو حاکوں اور ساکوں ہر مسلمان کو سچ حق بیان کرن دی توفیق عطا فرما دے وے اور حق سچ دے اتے عمل کرن دی بھی توفیق عطا فرماوے برے کمے کنے بچاوے بری صحبت کنے بچاوے برے لوگیں کنے بچاوے اللہ تبارک و تعالی اپنے پیارے حبیب دے صدقے تو حاکوں اور ساکوں نیک اور صالحین کام کرن دی توفیق عطا فرماوے آمین آمین ثم آمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ